کرو جی، چیک کرو، بہترین قسم دی جیہڑی ہے نا اوہ اک اک چیز جیہڑی ہے نا اوہ بھا جی لس لس کردی پئی ہے۔ پتہ میں نا کمال ہو گیا وے، اندر اندر رہندیاں ہوئے اوہدے دو ٹوٹے ہو گئے نیں۔ ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ عید دا چوتھا دن بھا جی مبارک ہووے۔ ساڈا ہر اک دن جیہڑا اوہ ودھیا توں ودھیا گزریا۔ اج بھا جی ران رکھی جی بکرے دی پوری دی پوری، تے اوہ بھا جی پورے بھاراں دے نال اوہنوں اج بیک کیتا جا رہیا وے۔ تے دعا کرنے آں اللہ اگے کہ بیک بہترین ہوئے۔ یوٹیوب دی ویڈیو ویکھ کے تے بیک کیتی ہے۔ اللہ کرے جی بہترین پکے، کمال دی پکے۔ باقی تہانوں دسنے آں، کل اسی روسٹ دی ویڈیو بنائی سی، اوہ تے روسٹ ساڈا جیہڑا نا کوئی 80% کہہ سکدے ہو کہ ٹھیک پکا ہے۔ کجھ ساڈیاں غلطیاں سن، انسان غلطیاں توں سکھدا وے۔ تے کل روسٹ والی جے ویڈیو نہیں ویکھی تے جا کے ویکھ لو، پچھلی ویڈیو روسٹ والی بنائی سی۔ عید دے تیسرے دن روسٹ دا پروگرام کیتا سی۔ تے اج بھا جی پورے بھاراں دے نال ران دا پہلاں میرینیٹ کیتا اوہنوں کوئی 5-6 گھنٹے، فیر اوہنوں بھا جی ہن روسٹ کرن لگے آں۔ روسٹ دے وچ گھٹو گھٹ کوئی گھنٹہ ڈیڑھ یا 2 وی لگ سکدے نیں۔ حافظ جی، کی کہنا چاہو گے؟ تجربہ کر رہے ہاں جی۔ تے دو تن ڈشاں بڑی دیر دیاں سوچیاں ہن، کل روسٹ ہو گیا، اج ران ہون ڈئی ہے پئی، تے ہن اک ہور تجربہ کرنا ہے۔ تے لیکن ایہہ کہ ران والا جیہڑا تجربہ ہے نا، ایہہ سب نالوں مشکل سی۔ تے جیہڑا سنگیاں ساتھیاں کول پچھیا، اوہناں تے سانوں ایہہ ہی دسیا، کسے کہیا پتیلے چ، کسے کجھ تے کسے کجھ، لیکن اوون گھر چ موجود سی بیکنگ والا، تے اوہناں کہیا ایہہ چ بیسٹ پکے گا۔ تے 1 گھنٹے the time ہے، تے باقی اللہ وارث۔ 1 گھنٹے بعد بھا جی تہانوں چیک کراواں گے کی حساب کتاب ہے۔ تسی چھیتی دے نال ساڈے چینل نوں سبسکرائب کر لوو، ویڈیو نوں ودھ توں ودھ شیئر کر لوو، تے باقی جو وی اپڈیٹ اسی تہانوں دینے آں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ران چیک کرو، پورے بھاراں دے نال بہترین لس لس کردی ران بھا جی ریڈی ہو چکی ہے۔ اگے اسی کڈھی سی، چیک کیتی سی، بڑی ہی وی آئی پی ہے بھا جی۔ حافظ صاحب، تسی چیک کیتی، تسی کی کہنا چاہو گے؟ کمال دی، لیکن تھوڑا جیہا سانوں لگدا شاید ساڈا تجربہ نہیں، لیکن تھوڑا جیہا لگدا کسر ہے سی اوہدے۔ ویکھو ہن اوہدا کلر وی اوہ والا آ گیا۔ چیک کرو جی، کلر بڑا بہترین ہو گیا وے۔ ہن باقی چیک کرنے آں تے تہاڈے نال شیئر کرنے آں کہ ایہدا کی ذائقہ ہے۔ بسم اللہ جی، بسم اللہ حافظ صاحب، کھولو جی، ٹائم آ گیا وے۔ اللہ خیر رکھے، ہتھ نہ سڑے بس۔ کیا بات ہے جی، کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، لا حول ولا قوۃ، میں نا کمال ہو گیا وے۔ اندر اندر رہندیاں ہوئے اوہدے دو ٹوٹے ہو گئے نیں۔ لو جی، سارے دے سارے کم اسی آپ کیتے نیں۔ ایہدی نشانی ایہہ وی ہے کہ آپ بھڑن لگ پیندی جی، پک بھڑن لگ پیندی ہے۔ چیک کرو، گرم بے تحاشا وے، چیک کرو۔ اک اک چیز جیہڑی ہے نا اوہ بھا جی لس لس کردی پئی ہے۔ ایہہ چیک کرو استاد جی، انج بالکل انج پھڑدیاں سار ہی۔ ایہہ چیک کرو، ایہہ چیک کرو، میں نا کمال ہو گیا وے۔ اینی اسی کیتی نہیں سی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چیک کرو پورا بھا جی، ارطغرل غازی بنے آں اسی بھا جی۔ بڑا ہی بہترین تے اعلیٰ بھا جی بنے آں میں۔ کیا بات ہے، سبحان تیری قدرت۔ جے کسے کول پئی ہو، ساڈے نال رابطہ کر سکدا ہے۔ پکاواں گے اکٹھے، کھاواں گے اکٹھے، تے رابطہ کر سکدا ہے کوئی۔ اور سب کی ٹیسٹ ہے؟ لاجواب یار، عربی سٹائل نال تھوڑے جیہے چاول ہوندے نا، سانوں پتہ ہی نہیں کہ ایڈی ودھیا پکے گی، سانوں آپ ہی نہیں اندازہ۔ لو جی، اللہ خیر رکھے، بہترین قسم دا ران دا گوشت بھا جی کھا کے ہٹے آں، وی آئی پی قسم دا۔ سانوں یقین نہیں ہون ڈیا کہ اسی جیہڑا نا اوہ ران دا گوشت بنایا۔ اس توں بعد بھا جی کوک پیتی گئی ہے، فیر اس توں بعد بھا جی چائے آ گئی ہے۔ ون سونیاں قسم دیاں معدے نوں اسی دھوکے دے رہے ہاں، ون سونیاں قسم دیاں بیماریاں دے بوٹے لا رہے ہاں معدے دے وچ۔ تے حافظ صاحب دے ریویو کرنے آں کہ کی حافظ صاحب دے ریویو نیں۔ حافظ صاحب دسو کائنڈلی، کوئکلی۔ بہت اچھا ایکسپیرینس رہیا تے انشاءاللہ تعالیٰ ایہہ نا اسی فیر عید توں علاوہ وی نا کسے دن فیر کراں گے۔ تھوڑی جیہی سانوں لگدا کوئی کسر رہی سی، لیکن امیزنگ یار، بہت ہی مزے دا بنیا۔ تے اگلی ڈش وی تہاڈے نال فیر ڈسکس کرنے آں۔ اگلی ڈش وی تہاڈے نال فیر ڈسکس کرنے آں کل انشاءاللہ۔ انشاءاللہ کل چھٹی ہے تے پرسوں فیر اعلیٰ قسم دا جیہڑا نا اک کھان پین ہوئے گا۔ حافظ صاحب، اک گانا لا دیو۔ آئے گانا میں بھا جی، فیضی گجر کی ناں آ؟ شندا گجر۔ شندا گجر دا بھا جی گانا۔ کسے توں کما ہویا نہیں، تیرے نال جیہی چٹا گرداری کر گئے، بنا بے دی کدی کوئی پرواہ ہویا نہیں۔ کمپٹیشن۔ دے، چنگا ہوندا نہیں جنہاں توں ساڑے ماڑا کر۔ ایہہ بھا جی بندہ، ایہنے کمال قسم دا سدھو موسے والے نوں ٹریبیوٹ دتا سی کل دا، کالا دن اوہنے کہہ کے۔ اسلام دے وچ کالا دن کوئی وی نہیں ہوندا اے۔ ایہنے بھا جی آکھیا وے تے اللہ خیر رکھے، اللہ چنگا منڈے نے گانا جیہڑا اوہ بولیا وے۔ تے تسی جا کے سنو، ایس چینل سلہ ٹی وی نوں سبسکرائب کرو۔